الحمد للہ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد فإن خیر الکلام کلام اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اما بعد فاعوذ باللہ السمیع العلیم وبوجہہ الکریم وسلطانہ القدیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر سبحان الذی اسری بعبدہ پاک ہے او ذات جڑی لے گئی اپنے بندے محمد صلی اللہ علیہ وسلم نو لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی رات دے وقت مسجد حرام یعنی کہ بیت اللہ تو لے کے مسجد اقصی تک الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا او ذات کہ جس ذات نے اس دے ارد گرد اندر برکت رکھی ہے تاکہ دکھلائے اپنے بندے محمد صلی اللہ علیہ وسلم نو اپنی عظمت دیا نشانیاں انہ هو السمیع البصیر بے شک او اللہ جڑا خوب سننے والا اور خوب دیکھنے والا بھی ہے صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا
تعریفات، تسبیحات، تمجیدات اللہ ذوالجلال والاکرام دے واسطے درود و سلام امام الانبیاء امام المرسلین سید الاولین والآخرین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا تے ہون۔ میرے محترم ساتھیو، قابل قدر بزرگوں اور پردے دے اندر بیٹھ کے سننے والی میری اسلامی روحانی ماؤں بہنوں، قرآن پاک دا جو مقام تلاوت کیتا، پہلے اس مقام عالی شان دی پہچان فرما لینا۔ یہ مقام اللہ رب رحمان دی پاک کتاب دا 15واں پارا، سورت دا نام سورہ بنی اسرائیل اور اس نو سورہ اسراء بھی کیا جاندا جے۔ اس دی پہلی آیت اور سپارے دی بھی پہلی ہی آیت اس احباب دے سامنے تلاوت کیتی ہے۔ دعا ہے کہ اللہ مینوں حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور جو میں بیان کراں تسا احباب سماعت فرماؤ، اللہ صحیح معنیاں دے نال سمجھنے دی بھی توفیق عطا فرمائے۔ قرآن کریم دی آیت دے ترجمے تو تسی اج دے عنوان دا اندازہ لگا لیا ہوئے گا۔ جس طرح گزشتہ خطبہ جمعہ دے اندر یہ بات عرض کیتی سی کہ معراج النبی دے بارے کچھ گزارشات پیش کران گے۔ معراج نبی مکرم جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم دا او معجزہ جے۔ معجزہ تے ویسے بھی سارا ہی حیران کر دین والا ہوندا جے، لیکن معراج النبی دے اندر اللہ پاک نے اپنے بندے جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم نو او مقام عطا کیتا اور رتبہ عطا کیتا کہ جیڑا پہلے کسے بھی نبی یا رسول دے حصے دے اندر نہیں آیا۔ اے واقعہ جڑا جے مکی دور دے آخری ایام دا جے، اور اس تو بعد کہ سرور کونین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ جس سال سیدہ خدیجہ اور جناب ابو طالب نبی کریم صلی اللہ علیہ وسلم دے چچا کہ جیڑے آقا علیہ الصلوۃ والسلام دے نال بہت محبت کردے سی، جدوں اللہ نو پیارے ہو گئے تے آقا علیہ الصلوۃ والسلام بڑے پریشان رہن لگ پے، بہت غمزدہ رہن لگ پے۔ اس تو بڑی بات کہ او دن بھی زیادہ دور نہیں گزرے سی کہ جدو سرور کونین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو انہاں طائف والیاں نے پتھر مار مار کے زخمی کر دیتا، اور آپ علیہ الصلوۃ والسلام دے سر مبارک چو خون چلیا کہ آپ دی جتی آپ دے تلویاں دے نال چمٹ گئی۔ سید عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، یہ اندرلی آواز تھوڑی جی کھول دو یار، بیان کر دیاں نے کہ میں ایک دن آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولوں سوال کیتا کہ اللہ دے نبی
جنی تکلیف تانوں میدان احد دے اندر آئی سی اونی تکلیف تے تانوں کدے بھی نہیں آئی ہوئے گی۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بات دسی کہ عائشہ میدان احد دے نالوں زیادہ تکلیف مینوں طائف والیاں نے دتی سی کہ جنہاں نے اینے پتھر مارے کہ آمنہ دے لال پیغمبر دو جہاں صلی اللہ علیہ وسلم دے جسم دے وچوں خون چلیا اور اینا خون چلیا کہ آپ دی جتی خون دی وجہ دے نال آپ دی پیراں دیاں تلیاں دے نال چمٹ گئی۔ اینا طائف والیاں نے نوجواناں نوں سرور کونین دے پیچھے لا دیتا کہ دی گل نہیں سننی، جتھے کھڑا ہو کے گل سنان لگے اتھے تسی پتھر مارنے شروع کر دینے جے۔ یہ باتاں جدو ہوئیاں عام الحزن گزر گیا، طائف والیاں دیاں تکلیفاں سرور کائنات نے برداشت کر رہیاں تے آمنہ دے لال نہ بڑے پریشان رہن لگ پے، غم زدہ رہے تے آسمان والے رب نے یہ بات کہی، اے میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایویں پریشان کا تو ہونا، چلا میں تینوں آسمان دی ہی سیر کرا دوں۔ ایک حوصلہ دیتا۔ تو پہلی بات ذہن چ رکھ لو کہ جڑے کہندے نے کہ خواب دے اندر آپ نوں معراج ہویا، یہ غلط بات ہے۔ اگر خواب دے اندر معراج ہویا ہوئے پھر وہ معجزہ نہیں ہے۔ خواب دے اندر تے ہر عام آدمی بھی پتہ نہیں کتھے دی کتھے تریا پھردا رہندا جے۔ معجزہ انہوں کیا جاندا جے کہ جنوں انسان دی عقل تسلیم نہ کرے۔ سرور کونین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جسمانی حالت دے نال معراج کروایا گیا۔ اور ایک بات ہور ذہن چ رکھ لیا جے، یہ بھی بات بڑی مشہور ہے کہ کیا جاندا کہ اللہ پاک نے سورج نے حکم کیتا کہ سورجا 50,000 سال نہ چڑھی، میں اپنے پیغمبر نو معراج کروانی ہے۔ یہ بھی بات غلط ہے۔ اتنا لمبا عرصہ یہ پھر معجزہ نہیں۔ جڑا ساڈا عقیدہ ہے کہ رات دا ایک لمحہ بھی ہوئے، لکھن والیاں نے اتھوں تک بات لکھی ہے کہ سرور کونین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جتھے بستر تو اٹھایا گیا، میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکیوں چلے، فلسطین بیت المقدس پہنچے، رات دا سفر کیتا، اتھوں آسمانہ دی سیر، پہلا آسمان، دوسرا، تیسرا، چوتھا، پنجواں، چھٹا تے ساتواں آسمان، اللہ دے نال ہم کلام ہوئے، جنت دی سیر کیتی، دوزخ دا ملاحظہ کیتا، اللہ دیاں نشانیاں دیکھیاں۔ یہ تمام معجزات دیکھ کے سرور کونین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم واپس آگئے کہ آپ دا بستر اسی طرح ہی ہے گرم سے۔ انہوں معجزہ کیا جاندہ دے، نہ کہ معجزہ سمجھا جائے کہ بھی اللہ پاک نے سورج نو حکم دیتا کہ سورجہ 50,000 سال نہ چڑھی، یہ معجزہ نہیں ہے۔ آپ نو جسمانی اور روحانی، روح اور جسم دونوں دے نال اللہ نے معراج کروائی۔ ٹھیک دن نا ابو جال اینڈ کمپنی روٹین دے مطابق آمنہ دے لال دی خدمت دے اندر حاضر ہویا تے آئیں کہن لگا کہ محمد صلی اللہ علیہ وسلم آج کوئی نویں گل نہیں ہے گی۔ آقا علیہ السلام نے فرمایا ابو جال ہے گل ہے پر تو مننا نہیں۔ کیڑی گل؟ آقا علیہ السلام نے دسیا کہ میں رات ام ہانی دے گھر سی، اتھو اللہ دے فرشتیاں نے میں نے اٹھایا، بیت اللہ دے اندر لے کے آئے، اتھو میں بیت المقدس پہنچیا،
ਉੱਥੋਂ ਫਿਰ ਮੈਂ ਪਹਿਲੇ ਆਸਮਾਨ ਤੋਂ ਲੈ ਕੇ 7 ਆਸਮਾਨਾਂ ਦੀ ਸੈਰ ਕੀਤੀ, ਬੈਤੁਲ ਮੁਕੱਦਸ ਦੇ ਅੰਦਰ ਅੰਬੀਆ ਨੂੰ ਇਮਾਮਤ ਕਰਵਾਈ ਔਰ ਆਸਮਾਨ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਅੰਬੀਆ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਕੀਤੀ, ਅੱਲਾ ਦੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਬਾਤਾਂ ਹੋਈਆਂ, ਜੰਨਤ ਦੀ ਸੈਰ ਕੀਤੀ ਤੇ ਦੋਜ਼ਖ ਦਾ ਮੁਲਾਜ਼ਾ ਕੀਤਾ। ਇਹ ਸਾਰਾ ਕੰਮ ਕਰਕੇ ਮੈਂ ਇੱਕ ਰਾਤ ਦੇ ਅੰਦਰ ਹੀ ਵਾਪਸ ਆ ਗਿਆ। ਅਬੂ ਜਾਹਲ ਹੱਸਿਆ ਮਜ਼ਾਕ ਦੇ ਨਾਲ। ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਮੈਨੂੰ ਪਤਾ ਸੀ ਤੂੰ ਮੇਰੀ ਗੱਲ ਦਾ ਯਕੀਨ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਤੇ ਮੁਸਕਰਾ ਕੇ ਨਾ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਰੱਬ ਦੇ ਹਬੀਬ ਦੇ ਕੋਲੋਂ ਉੱਠ ਜਾਂਦਾ ਜੇ ਤੇ ਦੌੜਿਆ ਪਤਾ ਕਿਹਦੇ ਵੱਲ? ਸੈਯਦਨਾ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦੇ ਵੱਲ। ਤੇ ਜਾ ਕੇ ਜਨਾਬੇ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖਟਕਾਇਆ ਤੇ ਸਾਰੀ ਗੱਲ ਉਹੀ ਸੁਣਾਈ ਜਿਹੜੀ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਨੇ ਅਬੂ ਜਾਹਲ ਨੂੰ ਸੁਣਾਈ ਸੀ। ਅਬੂ ਜਾਹਲ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗਾ, ਯਾਰ ਕੋਈ ਬੰਦਾ ਕਵੇ ਮੈਂ ਰਾਤ ਮੱਕਿਓਂ ਤੁਰਿਆ, ਫਲਸਤੀਨ ਪਹੁੰਚਿਆ, 7 ਆਸਮਾਨਾਂ ਦੀ ਸੈਰ ਕੀਤੀ, ਅੱਲਾ ਦੇ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਕੀਤੀ, ਜੰਨਤ ਦੀ ਸੈਰ ਕਰਕੇ ਦੋਜ਼ਖ ਦੇਖ ਕੇ ਸਭ ਕੁਝ ਮੈਂ ਰਾਤੋਂ ਰਾਤ ਵਾਪਸ ਆ ਗਿਆ, ਤੇ ਤੂੰ ਗੱਲ ਮੰਨ ਲਵੇਂਗਾ? ਤੇ ਮੈਂ ਮਾਂ ਬਾਪ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ ਸੈਯਦਨਾ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ। ਅਬੂ ਜਾਹਲ ਵੱਲ ਵੇਖਿਆ, ਕਹਿਣ ਲੱਗੇ ਮੈਨੂੰ ਇਹ ਪਹਿਲੇ ਦੱਸ, ਇਹ ਗੱਲ ਤੂੰ ਸੁਣੀ ਕਿਹਦੇ ਕੋਲੋਂ ਜੀ? ਗੱਲ ਸੁਣੀ ਕਿਹਦੇ ਕੋਲੋਂ ਜੀ? ਤੇ ਅਬੂ ਜਾਹਲ ਬੇਈਮਾਨ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਆਇਆ ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਕੋਲੋਂ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम। ते सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु कहन लगे, ऐ अबू जाल दफा हो जा, फिर सुन लै, मैं यकीन ही नहीं करदा बल्कि मैं आमना दिलाल दी बात दी तस्दीक भी करदा वां कि जेड़ी बात आमना दिलाल दी ज़बानों निकली है चढ़े सूरज वांगू सच्ची जे ना। इधरों ना झूठा पै के ते अपनी पार्टी वालियां नूं इकट्ठा करके कहंदा आओ अज मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम एक नवी गल पे करदे ने, आओ हाँ जरा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोले चलीए ते पुछिए तां सही भी की होया। ये बेईमान टोली इकट्ठी करके ना आपदी ते मेरे पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोले आया ते आके कहन लगा, असी आसमान नहीं वेखिया, सानू नहीं पता पहला आसमान किवें दा, दूसरा किवें दा, जन्नत किवें दी, दोज़ख किवें दी, लेकिन असी फलस्तीन समाने तजारत लैके जांदे रहीदा रे, बैतुल मुकद्दस असी वेखीए ते जे तां तू गया बैतुल मुकद्दस दे अंदर, चल ये दस कि उत्थे दरवाजे बैतुल मुकद्दस दे किन्ने ने, बैतुल मुकद्दस दे सतून किन्ने सन। हुण तुहाडे कोलों सवाल पुछदा, कोई बंदे होणगे वगरना 5 साल हो गए तानों जुमा पढ़दे ते किसी नूं ये नहीं पता कि मस्जिद दे विच पखे किन्ने चलदे ने, तुसीं पखे थोड़े गिनन आउंदे, एक सफ विच मुसल्ले किन्ने कदे नहीं किसे गिने। ते आमना दे लाल पैगंबरे दो जहां सल्लल्लाहु अलैहि वसल्लम परेशान हो जांदे ने ते अल्लाह फरमांदे ने, सुबहानल्लज़ी असरा बिअब्दिही लैलम मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा अल्लज़ी बारकना हौलहु लिनुरियहु मिन आयातिना। ऐ मेरे पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी, तुसी परेशान क्यों हुंदे जे ना? आमना दे लाल दे सामने अरशां वाले रब ने चक के मस्जिद अक्सा दा नक्शा सामने कर दिता जे। ऐ सोहणिया ये पुछी जाते ने ते गिन गिन के इन्हां नूं दसी जा। अल्लाह अकबर ते मिराज दी इब्तिदा किवें हुई? आमना दे लाल फरमांदे ने कि मैं सैयदा उम्मे हानी दे घर दे अंदर मौजूद आना ते 3 बंदे आए, अल्लाह दे फरिश्ते इंसानी शक्ल दे अंदर, ते आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मैं जागदा सुता जिहा जिवें कच्ची जी नींद हुंदी ना बंदे नूं, आमना दे लाल फरमांदे ने मैं इस हालत दे अंदर लेटिया होया वां, मैं उन्हां दियां बातां सुन रहा। ते एक पुछण वाला पुछदा जे कि हमजा ते जाफर दे
آقا علیہ السلام درمیان ستے نے تے سیدنا جبریل امین فرماندے نے محمد صلی اللہ علیہ وسلم ہی نے آپ نو اٹھایا، اٹھا کے سرور کونین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو زمزم دے کنویں تے لے آیا گیا۔ اتھے آپ دے سینے دا ہویا آپریشن جنوں کیا جاندہ دے شک صدر۔ آمنہ دے لال پیغمبر دو جہاں صلی اللہ علیہ وسلم فرماندے نے صحیح البخاری دے اندر 3 جگہ تے حدیث موجود ہے نام 349 نمبر حدیث ہے یا 3207 نمبر حدیث ہے 3887 نمبر بھی حدیث ہے نام۔ آمنہ دے لال پیغمبر دو جہاں صلی اللہ علیہ وسلم فرماندے نے اینا اللہ دے فرشتیاں میں نو اٹھایا زمزم دے کنویں تے لے آئے نا تے اللہ دے فرشتیاں نے میرا سینہ چاہ کیتا، جدو سینے دا آپریشن کیتا دل نو کڈیا آب زمزم دے پانی دے نال توتا حکمت تے دانائی میرے سینے دے اندر رکھ کے دوبارہ میرے سینے نو سی دیتا۔ اس تو پہلا بھی 2 دفعہ سرور کونین دا شک صدر یعنی کہ سینے دا آپریشن اللہ دی ذات نے کیتا۔ بات لمبی ہو جائے گی، اختصار نہ میں بیان کراں کہ پہلا جدو آمنہ دے لال سیدہ حلیمہ دے کار دے اندر موجود سن، الرحیق المختوم اٹھا کے ویکھ لے آجے اور ابن قیم دی زاد المیعاد اٹھا کے دیکھے آجے، سید سلمان منصور پوری دی رحمت للعالمین اٹھا کے ویکھے آجے، سیدہ حلیمہ دے کار ادوں آقا علیہ السلام دے سینے دا آپریشن ہویا، شک صدر ہویا۔ دوسری مرتبہ جدو نبوت ملن لگی ادوں میرے پیغمبر دے سینے دا آپریشن ہویا، تے تیسری دفعہ جدو اللہ نے معراج کروائی ادو سینے دا آپریشن ہویا۔ آقا فرماندے نے کہ آمنہ دے لال پیغمبر دو جہاں صلی اللہ علیہ وسلم فرماندے نے مینوں جبریل نے عرض کی تینا کہ اے اللہ دے نبی جی اٹھو نا، مسلم دی حدیث ہے، حدیث نمبر 146 ہے نا۔ آقا فرماندے نے مینوں سیدنا جبریل علیہ السلام نے عرض کی تھی کہ اٹھو نا، اللہ نے توانوں اپنی ملاقات دے واسطے بلایا جے۔ تے سرور کونین فرماندے نے میں بیت اللہ تو باہر نکلیا تے اگے نا ایک جگہ تے ایک سواری بنی ہوئی ہے، وہ سواری جیڑی ہے سفید او دا رنگ ہے تے کھچر تو وڈی ہے تے گھوڑے تو چھوٹی ہے، او نہیں گدے تو وڈی ہے تے کھچر تو چھوٹی ہے۔ صحیح مسلم دی حدیث ہے۔ آمنہ دلال فرماندے نے ثم اوتیت بدابۃ ابیض یقال لہ البراق۔ آقا علیہ السلام نے فرمایا پھر ایک جانور لے کے آئے گے جس جانور نو براق کیا جاندہ سی فوق الحمار و دون البغل۔ آقا فرماندے نے او جانور گدے تو بڑا سی تے کھچر تو چھوٹا، گدے تو وڈا تے کھچر تو چھوٹا، تے او جانور اینا تیز کہ آج دا کوئی راکٹ لانچر بھی اون نہیں تیز نہیں جا سکتا۔ میرے پیغمبر نے فرمایا او پہلا قدم انہیں اوٹھے رکھیا جتھے براق دی اپنی نظر پہندی سی۔ ہن ساڈی نظر بھی 2-3 میل تک دے بندہ ویکھ ہی سکدا بھویں پہچان نہ آندی ہوے نظر۔ آقا علیہ السلام نے فرمایا میں باہر نکلیا، تیرا براق سی نا ایک کھورو پون لگ پیا۔ سیدنا انس بن مالک حدیث دے راوی نے تے سنن ترمذی دی حدیث ہے، حدیث نمبر 3131 ہے نام۔ سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ آمنہ دے لال نے فرمایا جدو میں براق دے قریب آیا تے براق جڑا اچھلن کودن لگ پیا، کھورو پون لگ پیا، تے سیدنا جبریل امین نے براق دے کان دے اندر بات کہی اے براق آرام دے نال کھلو جا، آج جیڑی ہستی نے تیرے تے سوار ہونا ہی کائنات دے اندر اے تو عظیم انسان کوئی نہیں جے صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے اینی گل سنی تے براق پسینو پسینی ہو گیا۔ اللہ اکبر۔ ہن مسلم دی حدیث نمبر 162 آقا علیہ السلام فرماندے نے فَرَقِبْتُهُ حَتَّى آتَيْتُ
بیت المقدس قال فربطته بالحلقہ. آقا فرماندے نے میں بیت اپنا براق تے سوار ہویا تے میں پہنچ گیا بیت المقدس دے اندر. اتھے جا کے ویکھیا کہ آدم علیہ السلام تو لے کے سیدنا عیسیٰ علیہ السلام تک جتنے بھی انبیاء ساریاں دی ارواح نو اللہ نے جسمانی شکل دیتی تے ساری بیت المقدس دے اندر موجود. میں پہلے عرض کر چکیا کہ واقعہ معراج سارا ہی معجزہ جے. تواڈے دل چ بات آئے گی کہ بیت المقدس سارے نبی کیویں اکٹھے ہوئے. یہ جڑی ذات نے کٹھے کرنے کیونکہ اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا. او ذات لے گئی اپنے بندے محمد نو صلی اللہ علیہ وسلم نو بیت اللہ تو لے کے بیت المقدس تک تے آمنہ دے لال پیغمبر دو جہاں صلی اللہ علیہ وسلم فرماندے نے سارے انبیاء اتھے موجود نے نا. آدم بھی موجود ہے, نوح بھی موجود ہے, سیدنا ابراہیم بھی موجود نے نا, اسماعیل بھی موجود ہے, اسحاق یعقوب تے یوسف بھی موجود نے نا. غرض کے جتنے بھی انبیاء تے رسول نے سارے بیت المقدس دے اندر موجود نا. تے سارے آپوں اپنی دل دے اندر سوچ دے ہون گے نا. تے آدم علیہ السلام دے دل دے اندر خیال آندہ ہوئے گا نا کہ میں جو ساری کائنات دا باپا سارے نو انسانیت دا باپا ہو سکتا اج امامت دیاں باریاں میریاں آ جانا ہے. جناب نوح دے دل وچ بھی خیال آمدہ ہوئے گا نا میں اللہ دے دین دے واسطے بڑیاں تکلیفاں اٹھائیاں جے ہو سکتا اج امامت دیاں باریاں میریاں آ جانا ہے. جناب ابراہیم کہندے ہون گے میں جو جد الانبیاء ہاں شاید اج واری میری آ جے. اتنی دیر نو نا سیدنا جبریل نے کیا صفاں سیدھیاں کرو تے میرے پیغمبر دا بازو پکڑ کے مسلے تے کھلا دیتا تے اے دس دیتا دنیا والیاں نو کہ جتھے آمنہ دا لال ہوئے اتھے امام مولوی پیر فقیر تا ایک پاسے کوئی نبی بھی مسلے تے نہیں کھلو سکتا. کسے نبی دی یہ طاقت نہیں ہو مسلے تے کھلو جاوے. امام پیر فقیر تے بہت دور دی بات. سرور کونین نے فرمایا میں انبیاء نو 2 رکعتاں اتھے نماز دیاں پڑھائی. اللہ اکبر. تے جدو نماز تو فارغ ہوئے نا صحیح مسلم دی حدیث نمبر 162 ہے نا تے جناب جبریل امین نے میری مہمان نوازی کی تھی بیت المقدس کے اندر مہمان نوازی. آقا فرماندے نے ثم خرجت فجاء فی جبریل فجاءنی جبریل باناء من خمر واناء من لبن فاخترت اللبن. آمنہ دے لال پیغمبر دو جہاں صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو بیت المقدس تو ایسی باہر نکلے ہیں جناب جبریل امین دے ہاتھ دے اندر 2 پیالے نے. ایک پیالے دے اندر دودھ ہے دوسرے پیالے دے اندر شراب ہے نا. تے آمنہ دلال فرماندے نے میں شراب نو نہیں بلکہ دودھ نو پکڑ کے پی لیا جے. تے جبریل امین نے فرمایا اللہ دے نبی جی تسی فطرت نو پسند کیتا جے نا تسی فطرت نو پسند کیتا رے. آقا علیہ السلام فرماندے نے ہن ہو گیا زمین تو بعد آسمان دا سفر. ایک بات ذہن چ رکھ لو کہ بیت اللہ تو لے کے ام ہانی دے گھر تو لے کے جڑا زمین دا سفر آمنہ دے لال نے فلسطین تک بیت المقدس تک کیتا او دا نام ہے اسرا. کیونکہ رات دے سفر نو عربی دے اندر اسرا کیا جاندہ ہے. جڑا بیت المقدس تو لے کے مسجد اقصی تو لے کے آسمان دا سفر کیتا او دا نام ہے معراج. اگے سی اسرا ہون شروع ہون لگی دے معراج. تے آمنہ دے لال نے فرمایا اللہ دی قدرت ہے. تے آقا علیہ السلام نے فرمایا ثم انطلقنا حتی آتینا السماء الدنیا. اے براق دا منہ کدھر نو چل پیا آسمان دی طرفے.
تے آمنہ دلال فرماندے نے پہلے آسمان دنیا آیا، پہلے آسمان دنیا تے سرور کونین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے آسمان دنیا تو بعد پھر اسی پہلے آسمان تے پہنچ جانے آنا تے پہلے آسمان تے ساڈی ملاقات جناب آدم علیہ السلام دے نال ہوئی۔ ہن دل چ گل آندی کہ آدم نو تا چھڈ کے آیا سی بیت الاقصی مسجد اقصی چ تے پہلے آسمان تے کیویں آ گئے؟ میں پہلے عرض کر چکیا کہ واقعہ معراج نام ہی او دا معجزہ کہندے ہی انہوں نے جتھے انسان دی عقل کام نہ کرے۔ اس سارے سوالاں دا جواب اللہ نے دے دیتا، فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ آمنہ دلال پیغمبر دو جہاں صلی اللہ علیہ وسلم فرماندے نے پہلے آسمان تے پہنچے نے تے جبریل نے پہلے آسمان دا دروازہ کھڑکایا جے نا تے پوچھیا گیا کون ہے دروازے تے جبریل علیہ السلام نے تعارف کروایا۔ آقا فرماندے نے جدوں دروازہ کھلیا ہی تے فرشتے کہن لگے مرحبا، تہاڈا آنا مبارک ہوئے، خوش آمدید۔ تے اوتھے ملاقات کروائی اللہ نے جناب آدم علیہ السلام دے نال۔ میں پھر عرض کر دواں صحیح بخاری تے مسلم دی روایت ہے، بخاری دے اندر حدیث دا نمبر ہے 349 اور صحیح مسلم دے اندر روایت دا نمبر ہے 143۔ آقا علیہ السلام فرماندے نے اوتھے سیدنا آدم علیہ السلام دے سجے تے کھبے کچھ سائے موجود سن۔ میں جبریل کو پوچھیا اے جبریل اے سجے کھبے سائے کادے نے؟ تے آمنہ دلال فرماندے نے مینوں جبریل امین علیہ السلام نے دسیا کہ اللہ دے نبی جی سجے پاسے آدم نے دیکھیا تے رون لگ پے، جے کھبے پاسے ویکھیا تے ہسن لگ پے۔ تے آقا علیہ السلام فرماندے نے میں جبریل امین دے کولوں پوچھیا کہ سجے کھبے ہسنے رونے دی وجہ کی ہے؟ تے سیدنا جبریل امین فرماندے نے اللہ دے نبی جی سجے پاسے سارے اوہ اولاد جڑے جنتی ہون گے، کھبے پاسے سارے او انسان نے جڑے جہنمی ہون گے۔ آدم باپ تے جنتیاں وال ویکھ کے تے مسکرا پیندا تے جہنمیاں وال ویکھ کے رون لگ پیندا جے نا۔ باپ نا اولاد دکھ برداشت نہیں ہوندا۔ آقا فرماندے نے ایتھوں لے کے ساڈا سفر شروع ہو گیا دوسرے آسمان دا۔ ہن سفر سن لو، میرے پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ زمین تو لے کے آسمان دنیا تک دا فاصلہ 500 سال دا، پھر او دی مٹائی 500 سال دی، پھر آسمان دنیا تو لے کے پہلے آسمان دا فاصلہ 500 سال دا، پھر اس آسمان دی مٹائی 500 سال دی۔ مثال دے طور تے کہ مرید والے وڑیے ادھروں گوجرے وجدروں وڑیے نا رجانے والوں تے اگے کہ لکھیا ہوندا مرید والا شروع ہو گیا، اتھوں تک دا فاصلہ لکھیا ہوندا تے جڑا مرید والے دے وچ ایک مثال دے طور تے یہ جڑا کلو 2 کلومیٹر دا پینڈا جے نا اینوں کڈ کے اگے پھر لکھ دیتا جاندا کہ سمندری اینی دور رہ گئی۔ ایویں ہی ہے کہ پہلے آسمان تک فاصلہ 500 سال دا تے پھر او دے آسمان دی مٹائی 500 سال دی۔ ہن سرور کونین سارا پیڑا کر کے نشانیاں ویکھ کے ایک رات دے وچ ہی واپس آ جان تے حیر رہندی عقل دنگ رہندی کہ نہیں؟ سرور کونین نے فرمایا، آقا فرماندے نے اسی دوسرے آسمان تے پہنچے، دروازہ کھٹکایا گیا، مرحبا دے آوازیں لگائے گئے نا، اوتھے میری ملاقات اللہ نے جناب یحییٰ تے عیسیٰ علیہ السلام نہ کروائی۔ یہ دوویں خالہ زاد مسیر سن اللہ دے دوویں نبی، سیدنا عیسیٰ اور جناب یحییٰ علیہ السلام، یہ دوویں ماسی دے پراسی رل دے کٹھے
تے آمنہ دے لال فرماندے نے صحیح مسلم دی حدیث ہے، حدیث نمبر 162 ہے نا، آقا فرماندے نے پھر میں دوسرے تو تیسرے آسمان دی طرف چلا گیا جے نا، اے دی مسافت بھی اے دا سفر بھی 500 سال دا جے، لیکن سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا۔ اے او ذات ہے، پاک ذات ہے کہ جیڑی اپنے بندے محمد نو لے گئی راتوں رات بیت اللہ تو لے کے بیت المقدس تک، مسجد اقصی تک، او تو پھر 7 آسمانہ دی سیر کروائیے نا۔ تے آمنہ دے لال پیغمبر دو جہاں صلی اللہ علیہ وسلم فرماندے نے تیسرے آسمان تے میری ملاقات اللہ نے جناب یوسف علیہ السلام نہ کروا دی تھی۔ تیسرے آسمان تے جناب یوسف علیہ السلام نہ ملاقات کروائی۔ کیا آقا فرماندے نے میں جدو یوسف علیہ السلام دے حسن والے ویکھیا، اینا سونا اللہ دا پیغمبر کہ مینو ایدہ محسوس ہویا کہ اللہ نے ادھی دنیا دا حسن ہی جناب یوسف علیہ السلام نو دے دیتا۔ تے میں قربان جاواں آمنہ دے لال دے حسن تو، صحیح بخاری دے اندر حدیث ہے کہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے کہ یوسف نو دیکھ کے تے مصر دیاں عورتاں نے اپنیاں انگلیاں دے پورے کٹ لے سن، اگر آمنہ دے لال محمد الرسول اللہ نو دیکھ لیں دیاں اوہی عورتاں اپنے کلیجیاں تے چھریاں چلا لیں دیاں۔ سیدنا یوسف دا حسن میرے پیغمبر دے سامنے کی، اللہ اکبر۔ خیر ہن پینڈا گل بات ہوئی، ملاقات ہوئی، ہن سفر شروع ہو گیا تیسرے تو چوتھے آسمان دا، تے چوتھے آسمان تے اللہ نے ملاقات کروائی جناب ادریس علیہ السلام۔ ادریس علیہ السلام نا حال چال پوچھیا تے چوتھے تو بعد پنجویں تے چلے گئے، اللہ نے ملاقات کروا دیتی جناب ہارون علیہ السلام نا۔ پنجویں تو بعد جدو چھٹے آسمان سے چل گئے اوتھے اللہ نے ملاقات کروا دیتی جناب موسیٰ علیہ السلام دے نال۔ تے موسیٰ علیہ السلام نا گل بات ہوئی نا، تے جدو میرے پیغمبر انہاں نا چلے اگے تے جناب موسیٰ علیہ السلام رون لگ پے، رون لگ پے۔ آقا نے جبریل علیہ السلام کو پوچھیا کہ جبریل پوچھنا اللہ دے نبی کو رو کیوں رہا جی؟ جدو پوچھیا گیا تے جناب موسیٰ علیہ السلام اللہ دی طرف مخاطب ہو کے کہتے ہیں یا ربی هذا الغلام الذي بعثته بعدي يدخل من امته الجنة اقصر وافضل مما يدخل من امتي۔ جناب موسیٰ علیہ السلام فرماندے نے اللہ سونیا اے او پیغمبر کہ آیا میرے بعد اے دی امت میرے بعد آئی ہے، لیکن اے دی امت تے اے پیغمبر ساریاں امتاں تو پہلے جنت دے اندر چلے جان گے۔ اس وجہ تو روئے کہ اللہ اے نبی بعد چاہیا، اے دی امت بھی بعد وچ آئی، اللہ اے پیغمبر جنت دا دروازہ کھٹکائے گا تے دی امت ساریاں امتاں تو پہلے جنت ہوئے گی۔ اللہ اکبر۔ تے سرور کونین فرماندے نے 6ویں آسمان تو بعد میں 7ویں آسمان تے گیا تے 7ویں آسمان تے اللہ نہیں رہندا، کہی دا نا کتھے دے رب 7ویں آسمان تے، 7ویں آسمان تے اللہ دی ذات نہیں ہے، کیونکہ اللہ فرماتے نے الرحمن علی العرش استوى۔ اللہ 7ویں آسمان تو بعد اوپر اللہ دا عرش ہے کہ جتھے اللہ دے عرش تو بعد کوئی شے اتے اللہ دی ذات دے کوئی نہیں ہے۔ جدو 7ویں آسمان تے گئے نا تے اتھے جناب ابراہیم علیہ السلام نا ملاقات کروائی تے جناب ابراہیم علیہ السلام بیت المعمور دی دیوار دے نال ٹیک لا کے بیٹھے۔ ہن دل چاہی کہ بیت المعمور کی ہے؟ پنجابی جیداں سمجھو سادہ لفظاں چ کہ ساڈا کعبہ بیت اللہ دے تے فرشتیاں دا کعبہ سمجھو بیت المعمور ہے۔ جی میں ایسے ہی بیت اللہ دے اندر جان تو ترس دے نا، ایویں ہی اللہ دے فرشتے اس بیت المعمور دے اندر جان تو ترس دے نے۔ تے سرور کونین نے فرمایا جتھے بیت اللہ جے نا
یہ بیت اللہ دے بالکل سید دے اوپر اللہ نے بیت معمور بنایا 7ویں آسمان تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحیح مسلم دی حدیث ہے، حدیث نمبر 162 ہے نا، آقا فرماندے نے فَإِذَا أَنَا بِإِبْرَاهِيمَ مُسْنِدًا ظَهْرَهُ إِلَى الْبَيْتِ الْمَعْمُورِ وَيَدْخُلُ كُلَّ يَوْمٍ 70,000 مَلَكٍ لَا يَعُودُونَ إِلَيْهِ۔ آمنہ دلال پیغمبر دو جہاں صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں بیت المعمور دے کولے ویکھیا جناب ابراہیم علیہ السلام بیت معمور دی دیوار دے نال ٹیک لائی ہوئی ہے، دیوار دے نال جڑے آمنہ دلال جناب ابراہیم ٹیک لگا کے ٹولا کے بیٹھے نے تے او بیت معمور آقا فرماندے نے کل یوم 70,000 ملکن لا یعودون الیہ۔ آقا فرماندے نے اللہ دے فرشتیاں دی اینی تعداد ہے نا کہ روزانہ 70,000 اللہ دا فرشتہ بیت معمور دے اندر اللہ دی عبادت کردہ جینا، جیڑا فرشتہ ایک دفعہ بڑھ گیا پھر قیامت دی دیوار تک دوبارہ او دی واری کوئی نہیں جے آوے گی نا۔ اوتھے جناب ابراہیم دا حال چال پوچھیا، گلاں باتاں ہوئیاں، اوتھے پھر جناب جبریل علیہ السلام نے ہن میں حدیث سنان لگا صحیح البخاری حدیث نمبر 3887 اور دوسری جگہ تے حدیث دا نمبر ہے 5610۔ آقا فرماندے نے اتھے پھر جبریل علیہ السلام نے 3 چیزاں میرے سامنے پیش کی، 3 چیزاں۔ آقا علیہ السلام فرماندے نے ثم اوتیت بِإِنَاءٍ مِّنْ خَمْرٍ وَإِنَاءٍ مِّن لَبَنٍ وَإِنَاءٍ مِّنْ عَسَلٍ فَأَخَذْتَ اللَّبَنَ فَقَالَ هِيَ الْفِطْرَةُ الَّتِي أَنْتَ عَلَيْهَا وَأُمَّتَكَ۔ آمنہ دلال فرماتے نے 3 چیزاں، ایک پیالے دے اندر دودھ ہے، دوسرے پیالے دے اندر شراب ہے، تیسرے پیالے دے اندر شہد ہے، تے شہد چینی والا نہیں خالص۔ آمنہ دلال فرماندے نے میں جبریل دے ہاتھ جو دودھ دا پیالہ پھڑ کے پی لیا جے۔ آقا فرماندے نے جبریل علیہ السلام نے گل کہی اللہ دے نبی جی تسی فطرت نو قبول کیتا تے تہاڈی امت بھی فطرت تے ہی رہے گی۔ 7 آسماناں دی گل مک گئی، ہن اگے کی ہو گیا؟ 7 آسماناں 7 5 35 تے پھر انہاں دی موٹائی حساب لاؤ 500 سال دی تے 70,000 سال دا فاصلہ۔ اللہ اکبر، ایک پل دے اندر میرے پیغمبر کر کے چل گئے۔ تے آقا فرماندے نے ہن واری آ گئی اگلی، 7 آسمان مک گئے۔ تے صحیح البخاری دی حدیث ہے، حدیث نمبر 3887، دوسری جگہ تے حدیث دا نمبر 3207 نا۔ آمنہ دلال فرماندے نے پھر مینوں اس تو اوپر بھی لے جایا گیا، اس تو اوپر بھی لے جایا گیا جنا عند سدرۃ المنتہی عندہا جنت المأوی اذ یغشی السدرۃ ما یغشی۔ آمنہ دلال پیغمبر دو جہاں صلی اللہ علیہ وسلم فرماندے نے 7 آسماناں تو بعد مینوں سدرۃ المنتہی تے لے جایا گیا جنا تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اوتھے ایک بیری دا درخت ہے۔ صحیح بخاری دی حدیث سنا رہا جے نا، کسے ناول دی کہانی نہیں سنا رہا، کیونکہ اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ او ذات جیڑی لے گئی اپنے بندے محمد صلی اللہ علیہ وسلم نو راتوں رات بیت اللہ تو لے کے بیت المقدس تک 7 آسمانہ دی سیر کروائیے نا تے آمنہ دلال فرماندے نے میں 7 آسمانہ تو اوپر جا رہا جے نا۔ ہن مینوں گل یاد آئی، ایک عاجزی بڑی چیز ہوندی جے، عاجزی بڑی چیز ہوندی ہے۔ ایک دفعہ نا جناب جبریل امین نو اللہ پاک نے آمنہ دلال دے کولے بھیجیا یہ پوچھن واسطے کہ جا میرے پیغمبر کولوں پوچھ کے آ کہ تو بادشاہ نبی بننا چاہنا کہ عاجز نبی بننا چاہنا۔ گل کہی جدو سنیا دیتا نا
تے آمنہ دے لال نے بطور مشورہ نظراں پڑھ کے جناب جبریل آل ویکھیا جے، اودے کو مشورہ منگیا بھی میں بادشاہ نبی بنا یا عاجز نبی بنا؟ تے جناب جبریل علیہ السلام نے ہاتھ دے اشارے دے نال کیتا، عاجزی پسند کرو، عاجزی۔ میرا یقین ہے کہ اگر آمنہ دے لال بادشاہ نبی بننا چاہندے تے اللہ داود علیہ السلام تے سلیمان علیہ السلام تو وڈی بادشاہی دے دیندا، لیکن نہیں، آمنہ دے لال نے عاجزی جدو اشارہ کیتا نا، ایدہ آکھیا جبریل نے عاجزی پسند کرو، تے پھر وہ عاجزی کیسی ہے نا، ایک ویلا آ گیا جے کہ دنیا دیاں بادشاہیاں، دنیا دیاں رونقاں، ستے زمینہ تے ستے آسمان آمنہ دے لال دی جتی دے تھلے آ جاندے نے۔ اے عاجزی دا پھال ہے نا، ستے زمینہ ستے آسمان آمنہ دے لال دی جتی دے تھلے، کتھے سدرات المنتہا تے؟ آقا فرماندے اوتھے میں ویکھیا بیری دا درخت، تے آقا فرماندے نے او دے پتے ایڈے ایڈے وڈے نے جویں ہاتھی دے کان نے، بیری دا پھل ایویں دا جویں مٹکے جویں کڑے ہوندے نے، تے سرور کونین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اونوں کوئی چیز ٹک رہی ہے تے بیری دے درخت تے سونے دیاں تتلیاں بیٹھیاں مینوں نظر آ رہی آجے نا، سونے دیاں تتلیاں، تے آقا علیہ السلام نے فرمایا، صحیح مسلم دی حدیث ہے نا، آقا فرماندے الیہا ینتہی ما یورج بہ من الارض فیقبض منہا و الیہا ینتہی ما یہبط بہ من فوقہا فیقبض منہا۔ آقا فرماندے نے زمین تو جیڑی چیز بھی اللہ دے کولے پہنچنی ہوئے او دا پہلا ڈاک کھانا ہی سدرات المنتہا جے نا، اتھو ڈاگ سدرات المنتہا پہنچ دیئے۔ جی اللہ نے کوئی چیز زمین تے بھیجنی ہے تے اللہ پہلے سدرات المنتہا تے بھیج دا، اس تو بعد پھر تھلے آم دیئے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ہن بات سناواں، سرور کونین نے فرمایا اس سدرات المنتہا ہی سی کہ جتھے میں جناب جبریل علیہ السلام نو دوسری مرتبہ انہاں دی اصل شکل دے اندر دیکھے۔ اللہ اکبر، کیونکہ آمنہ دے لال فرماندے نے وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَىٰ عِنْدَ سِدْرَةِ الْمُنتَهَىٰ عِنْدَهَا جَنَّةُ الْمَأْوَىٰ إِذْ يَغْشَى السِّدْرَةَ مَا يَغْشَىٰ مَا زَاغَ الْبَصَرُ وَمَا طَغَىٰ لَقَدْ رَآ مِنْ آيَاتِ رَبِّهِ الْكُبْرَىٰ۔ آمنہ دے لال فرماندے نے سدرات المنتہا دے اندر میں جناب جبریل امین علیہ السلام نو دیکھیا دینا، اتنا بڑا اللہ دا اے مقرب فرشتہ دینا کہ 600 پر جناب جبریل علیہ السلام دینے، 600 نورانی پر۔ ہن تفسیر یہ بھی کیتی جاندی ہے کہ اللہ پاک نے فرمایا ثم دنا فتدلا فکان قاب قوسین او ادنا۔ یہ تفسیر کرنے والے بھی کر دینے کہ قوسین جڑی انہاں جنہاں تیر چلائی دا نا کھچ کے وہ اس طرح ہوندی دے۔ تفسیر کرنے والے نے بھی کیتی ہے، یہ صحیح تفسیر نہیں ہے کہ جمیں ایک کمان دا ایک سرا ادھر لا تے دوسرا سرا آ، اینی مسافت رہ گئی کہ دے درمیان اللہ تو پیغمبر دے درمیان نہیں بلکہ جناب جبریل علیہ السلام دے درمیان اور آمنہ دے لال دے درمیان۔ یہ نہیں ہے دا معنی کہ اللہ پاک نو معراج دی راتی فکان قاب قوسین او ادنا کہ آقا علیہ السلام اللہ دی ذات دینا قریب ہو گئے کہ جمیں دو کمانہ دے سرے نے، یہ تفسیر نہیں ہے، کیونکہ اللہ پاک فرماندے نے فکان قاب قوسین او ادنا۔ آمنہ دے لال نے فرمایا سدرات المنتہا دے اوپر میں جبریل علیہ السلام نو اینا قریب دیکھیا کہ جی میں کمانہ دے دو سرے برابر برابر ہوندے نے، اللہ دی ذات نو نہیں دیکھے۔ بات تے میری تانوں سخت لگے گی لیکن صحیح مسلم دی حدیث ہے، حدیث نمبر 177۔ سید عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے
کہ آمنہ دے لال پیغمبر دو جہاں صلی اللہ علیہ وسلم نے مسروق ایک آدمی دا نام ہے کہندے اماں جی پردے دے اندر نے تے میں مسجد دے اندر موجودہ دیوار دے نال ٹیک لگائی ہوئی ہے نا تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اے مسروق سن لے جیڑا بندہ 3 باتاں کہے او سمجھ لویں کہ اللہ دی ذات بہتان بن رہا جے 3 باتاں کہے جڑے تھوڑے تھوڑے فولو سٹاپ جے آنے نا مسئلے میرا ارادہ ہے میں حل کردا جاواں یہ عقیدہ بنیا کہ معراج دی رات آمنہ دے لال نے اللہ دی ذات نو دیکھیا نہیں میرے بھائی عقیدہ صحیح نہیں ہے کیوں سید عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے پہلی بات کہ اگر کوئی بندہ یہ بات کہے کہ معراج دی راتی آمنہ دے لال نے اللہ دی ذات نو دیکھیا مسروق سمجھ لمی وہ بندہ اللہ دی ذات جھوٹ بندہ جے جناب مسروق کہندے نے کہ میں دیوار نہ ٹیک لائی سی تے میں اٹھ کے بہ گیا تے میں پھر قرآن دی آیت بڑی نا وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَىٰ عِنْدَ سِدْرَةِ الْمُنتَهَىٰ عِنْدَهَا جَنَّةُ الْمَأْوَىٰ إِذْ يَغْشَى السِّدْرَةَ مَا يَغْشَىٰ فرمایا او کی سی جدوں آمنہ دے لال دے بارے فرمایا فَقَانَ قَابَ قَوْسَيْنِ أَوْ أَدْنَىٰ اماں جی اللہ نے تے فرمایا اینا قریب ہو گئے نے جی میں دونہ کمانہ دے سرے نے نا تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نہیں او اللہ دے قریب نہیں بلکہ آمنہ دے لال جبریل امین دے اینا قریب ہوئے سی ایک عقیدہ صحیح نہیں ہے کیوں اللہ دے قرآن نے بات کہی سورہ انعام آیت نمبر 103 اللہ فرماتے ہیں لا تدرکہ الابصار وہو یدرک الابصار وہو اللطیف الخبیر کہ کسے بندے دی آنکھ دے اندر یہ طاقت نہیں ہے کہ وہ آنکھ اللہ دی ذات نو دیکھ سکے اور ادھا دوسرا حوالہ سورہ شورہ جے آیت نمبر 51 جے نا اللہ فرماندے وَمَا كَانَ لِبَشَرٍ أَن يُكَلِّمَهُ اللَّهُ إِلَّا وَحْيًا أَوْ مِن وَرَاءِ حِجَابٍ أَوْ يُرْسِلَ رَسُولًا فَيُوحِيَ بِإِذْنِهِ مَا يَشَاءُ إِنَّهُ عَلِيٌّ حَكِيمٌ تے آمنہ دلال پیغمبر دو جہاں نے فرمایا جے اللہ نے اعلان کروایا اپنے پیغمبر دی زبانی اے پیغمبر دی داستونا وَمَا كَانَ لِبَشَرٍ أَن يُكَلِّمَهُ اللَّهُ کسے بھی بشر دے اندر ایک طاقت نہیں ہے کہ اللہ دے نال کلام کر سکے مگر کلام کرنے دے 3 طریقے نے اللہ واحین آتے اللہ بندے نہ کلام کرے گا وہی بھیج کے من وراء حجاب یا پھر اللہ پردے دے پیچھو کلام کرے گا نا او یرسل رسولا یا پھر اللہ اپنے کسے فرشتے نو بھیج کے کلام کر دا دینا فیوحی بِإِذْنِهِ ما یشاء او اللہ جنو چاہے جیدی طرف چاہے اللہ وہی کر دائی اللہ بڑا بلندی تے اللہ حکمتاں دے نال بھریا ہویا جے سورہ شورہ آیت نمبر 51 تے ترجمے والا قرآن لے کے کرے جا کے ویکھ لیا جے کہ بات صحیح ہے یا نہیں ہے کیوں یہ دنیاوی آنکھ اللہ دی ذات نو نہیں دیکھ سکتی دنیاوی آنکھ اللہ دی ذات نو نہیں دیکھ سکتی تے سرور کونین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ایک گل ہور سن لو ایک ہور اللہ دا بڑا لاڈلا پیغمبر سی انہیں بھی نا خواہش کیتی سی کہ یا اللہ ذرا دیدار کروا اپنا تے سورۃ الاعراف آیت نمبر 143 ہے اللہ پاک نے فرمایا او میرے لاڈلے پیغمبر سن لینا تو میرا دیدار کوئی نہیں جے کر سکدا لیکن جدو کسے تے مان یقین ہوئے نا اللہ دا پیغمبر نام ایدہ جناب موسیٰ علیہ السلام کہنے لگے نہیں اللہ میں دیکھنا آتے ہیں اللہ پاک نے فرمایا موسیٰ یار تو نہیں میں نو دیکھ سکتا اے طاقت آنکھویں تے طاقت نہیں ہے کہ اللہ دے نور دا سامنا کر رہے سورہ اعراف آیت نمبر 143 اللہ فرماندے نے پھر موسیٰ ایدہ کر
آ سامنے کوئے طور تینوں نظر آ رہا، تو تے ایک آدمی ہے نا، آ کوئے طور وے کڈا پہاڑے، میں اتے اپنی ایک ہلکی جی تجلی پاواں گا، جے کوئے طور اپنی جگہ تے کھڑا رہا تے موسیٰ تمہیں پھر اپنے رب دا دیدار کر لیں۔ اللہ تے قرآن سورۃ الاعراف آیت نمبر 143 ہے نا، اللہ فرماتے ہیں وَلَمَّا جَاءَ مُوسَىٰ لِمِيقَاتِنَا وَكَلَّمَهُ رَبُّهُ، تے جدو موسیٰ علیہ السلام اپنے اللہ دے نال کلام کر دینے، ملاقات کر رہے نے، تے ملاقات کر دیاں قال رب ارنی انظر الیک، ایک خواہش بھی ظاہر کر دی، جے میں ترجمہ غلط کرا تے اصلاح کرے آرے، اے بھی خواہش گل کر دیتی، قال ربی ارنی انظر الیک، اللہ سونیا میں تیرا دیدار بھی کرنا چاہنا وا، تے اللہ پاک فرماندے نے قال لم ترانی، اے میرے موسیٰ پیغمبر سن لے تو میرا دیدار نہیں کر سکتا، ولیکن انظر الی جبل، تے اے موسیٰ میرے پیغمبر الی الجبل فإن استقر مکانہ، اے تیرے سامنے کوئی طور پہاڑ موجود ہے نا، ایک کوئی طور پہاڑ دی طرف دیکھ لانا، میں اپنی تجلی پاواں گا، اے اگر میری تجلی نو برداشت کر گیا فسوف ترانی، پھر میں تینوں بھی اپنا دیدار کروا دواں گا نا۔ اللہ فرماندے نے فلما تجلی ربہ للجبل جعلہ دکا وخر موسیٰ صعقا، تے اللہ ذوالجلال والاکرام نے اپنی چیچی دے پورے دا ہلکا جہا نور کوئی طور دے پہاڑ تے پایا جے، اللہ فرماندے نے فلما تجلی ربہ للجبل جعلہ دکا وخر موسیٰ صعقا، اللہ فرماندے نے جدو نور دی ایک تجلی کوئی طور تے پہ جاندی ہے نا، ایک کوئی طور پہاڑ ریزہ ریزہ ہو جاندہ جے، وجعلہ دکا وخر موسیٰ صعقا، تے جناب موسیٰ علیہ السلام دور جا کے گر جاندے نے، بے ہوش ہو جاندے نے، تے فلما افاق قال سبحانک تبت الیک وانا اول المؤمنین، تے جدو جناب موسیٰ علیہ السلام نو ہوش آیا جینا، تے ہوش آنے تو بعد فوراں کہندے نے اللہ میں جیڑا اصرار کیتا سی اللہ معافی مانگدا دے، قال سبحانک تبت الیک وانا اول المؤمنین، یا اللہ میں سب تو پہلا ایمان لے کے آن والا کہ دنیا دی آکھنا تیرا دیدار کوئی کر ہی نہیں سکدا جے۔ سورہ اعراف آیت نمبر 143، ایک غلط تفسیر کیتی جاندی ہے فکان قاب قوسین او ادنا، کہ اللہ پاک نو معراج دی راتی سورہ سدرۃ المنتہا دے مقام تے سرور کونین نے دیکھیا، نہیں میرے بھائی یہ بات نہیں ہے، بلکہ آمنہ دے لال نے جناب جبریل امین نو دیکھیا۔ انشاءاللہ آن والا جمعہ ایتھوں ہی شروع کیتا جائے گا، اللہ نہ ملاقات ہوئی، کیویں ملاقات ہوئی، کیڑیاں گلاں باتاں ہوئیاں، یہ ساریاں اگلے جمعے انشاءاللہ دساں گے۔ سارے ساتھی وقت نہ تشریف لے کے آیا جے۔ ایک گزارش ہے کہ مسجد دے کچھ سپیکر منگاؤنے سی تے کچھ لے آندے نے، کچھ رہندے نے، تے پیسے سارے ہی رہندے نے، جڑا کچھ حصہ مشین دا آیا وہ آیا 12,000 روپے دا، تے باقی کچھ رہندے نے، تے سارے ساتھی بڑھ چڑھ کے تعاون کریا جے تاکہ مسجد اوپر جڑا قرضہ جے اللہ اتار دے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔